اللہ پاک کتنا پیار کردا ہے اپنے بندے نال دنیا دا اصول گئے دنیا دا قانون گئے اگر جناب بیٹا باپ دی گل نہ مننے بیٹا باپ دا دل دکھائے بیٹا باپ دی نافرمانی کرے تے باپ آندا تو میرا کچھ لگدا ہی نہیں تیرا میرا رشتہ ہی کوئی نہیں جا میں تینوں اپنی جائیداد دے اندروں آگ کر دیتا ہی اخبار لکھا دیندا ہے اج تو بعد ادا میرا کوئی تعلق نہیں اج تو بعد ادا میرا کوئی رشتہ نہیں مگر قربان جاواں رب دی رحمت تو قربان جاواں رب دے پیار تو قربان جاواں رب دی محبت تو اللہ پاک فرماندے نے میرا بندہ تو ہے تے گناہگار ہے تے میرا بندہ ہے تو ہے تے سیاکار ہے تے میرا بندہ او میرا بندہ تو گناہاں دا لبڑیا تبڑیا ہے تے میرا بندہ بلکہ اللہ پاک قرآن پاک دے اس مقام تے جناب کمال کر دیتی ہے فرمایا یا ایوہا الانسانو ما غرکا بربک الکریم اللہ پاک فرما دینے میرا بندہ کیوں میرے تو دور دور گناہ ہے کیوں میرے تو دور دور جانا ہے میں بڑا کریم آؤں میں بڑیاں رحمتاں کرنے والا میں تیرے نال بڑے لاڈ لڈان والا میں تیرے نال بڑیاں محبتاں کرنے والا فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میرا پیغمبر میرے بندیاں نو کہہ دے میرے بندیاں نو اعلان کر دے اگر انہاں نے اپنیاں جاناں تے ظلم کر لیا ہے اگر انہاں نے اپنیاں جاناں تے زیادتیاں کر لیا نے انہاں نو پیغام دے لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا جے میرے کرم تو نا امید نہ ہویا جے میرے فضل تو نا امید نہ ہویا جے میری رحمت تو میرے پیار تو میری محبت تو نا امید نہ ہویا جے